آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر غیب الغیب دے او دے سو آیا غیب الغیب دے او دے سو آیا ایتھے آن کے روپ وٹایا خالق دی تصویر میں صدقے جاواں خالق دی تصویر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر غوث کتب سب عہدے بندے جبرائیل جن او چاکی کر دے کون فرید فقیر میں صدقے جاواں کون فرید فقیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا کہ دیو مبارک او ساریاں سیاں دیو مبارک او ساریاں سکھیاں نال مہید او لڑ گیا اکھیاں نال مہید او لڑ گیا اکھیاں بدل گئے تقدیر میں صدقے جاواں بدل گئے تقدیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر پیر انوکھڑا آیا نبیاں دا پیر